دے جانا ذرا میری اور تساں دے پیرو مرشد جناب محمد سارے منہ مٹھا کرو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دی اتے کیڑا ظلم جڑا نہیں ہویا اللہ دے نبی دی اتے کیڑی جناب غلاظت جڑی نہیں سٹی گئی نبی پاک علیہ السلام دے بارے کیڑا لقب الٹا جڑا نہیں لیا گیا میرے نبی نو ساحر آکھیا گیا میرے نبی نو مجنون آکھیا گیا میرے نبی نو شاعر آکھیا گیا میرے نبی دی اتے او جڑیاں سٹیاں گئیاں اور دی اور بیٹیاں تے تیاں والے بیٹھے ہو میرے نبی دی بیٹی دے پیٹ دے اندر نیزہ ماریا گیا بی بی زینب رضی اللہ تعالی عنہ انہاں دے پیٹ اندر نیزہ مار چھڑیا گیا اسے نیزے دے زخم دی وجہ دنان میرے پیغمبر دی تی دا جناب حمل ضائع ہو گیا بچہ ضائع ہو گیا اسے نیزے دے زخم دی شدت دنان میرے پیغمبر دی بیٹی وفات پا گئی شہید ہو گئی اللہ دے نبی نے صبر فرمایا میرے نبی نے معاف فرمایا فتح مکہ دا موقع آج او بھی آکے بیٹھا ہے جنہیں نبی پاک دے جناب جنہیں نبی پاک دے چچا امیر حمزہ دے کلیجے دے اندر جناب نیزہ ماریا وحشی بن حرب او بھی آکے بیٹھا ہویا آج او بھی آکے عورت بیٹھی نبی پاک دے سامنے جنہیں جناب نبی پاک دے چچا امیر حمزہ دا لاشا جناب او دا مسئلہ کیتا او دا دل نکالیا کلیجہ نکالیا تی اپنے دندہ دنال چبا کے سٹ دیتا اکھاں تے کان نک کٹ کے انہیں ہار بنا کے اپنے گلے دی اندر پایا ہندہ ابو سفیان دی بیوی اللہ اکبر میرے نبی دے کوڑائی آکے کہیں دی اللہ دے نبی کلمہ پڑھا دے ہو میرے نبی نے مشفق نے رحیم معاف کرنے والے اتنا معاف کرنے والے میرے آقا فرما دینے نہیں ہندہ جا میں تینوں معاف کیتا تے کلمہ پڑھ کے مسلمان ہو جا لیکن جدو تو میرے سامنے آنی ہے جے منو اپنا شفیق چچا نظر آ جاندہ ہے میرا جناب شفیق چچے دیاں یاد آ جاندیاں نے میرے سامنے نہ آیا کر تھوڑا جا سیٹی ہو کے بیٹھیا کر اوے وحشی تو میرے چچا دے سینے دی اندر نیزہ ماریا جا مسلمان ہو جا میں تینوں معاف کر چھڑیا میرے سامنے نہ آیا کر تھوڑا جا سیٹی ہو کے بیٹھیا کر اوے جاؤ جن نے میریاں بیٹیاں نو دکھ دیتا میرے سامنے نہ آیا کرو میں دکھ یاد آ جاندے میں محمد نے تو انہوں معاف کر چھڑیا جنہ میں نو قاضب آکھیا ساحر آکھیا جادوگر آکھیا طائف دے میدان اندر میری اتے پتھر مارے میرا جوتا لہو لوہان ہو گیا میرے جوتے دی اندر خون جمع ہو گیا میرا پنڈا لہو لوہان ہو گیا کوئی ایسا دکھ نہیں جڑا نہیں دیتا مکے واڑے ہو آج مکے دیاں چابیاں میں محمد دے ہاتھ اندر آج 10,000 دا لشکر مکے دیا سے پاسے تلوارہ لے کے کھڑائے آج اگر میں چاہواں تے آج میں تلوہ اشارہ ابرو کرا آنکھ دا اشارہ کرا تے تو اڈیاں گردنا تانو تو جدا ہو جان گیاں اللہ اکبر لیکن میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لیکن میں اس اللہ دا نبیوں جڑا اللہ معاف کرنو پسند کر دے اللہ اکبر دشمن بھی کہیں دینے انت کریم ابن کریم اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسی کریم ابن کریم ہو تسی کریم دے پتر ہو تو اڈا قبیلہ بڑا اللہ ہے اسی تو اڈے کڑو بڑیاں چھیاں امیدہ لے کے کھڑے ہیں میرے نبی نے فرمایا ادھر میرے وال توجہ کرے آجے اوے کرو ہی کڑ چھڑیا ظالمانے اللہ دے نبی نے انہاں نو فرما چھڑیا کی فرمایا لا تسریب علیکم اليوم لا تسریب علیکم اليوم جاؤ آج سارے دے سارے تو انہوں میں آج معاف کر چھڑیا فَأَنْتُمُ الطُّلَقَاءُ جاؤ آج تو بات کوئی حد قائم نہیں کی جائے گی تواڈیوں پر کسے کچہری دی اندر تو انہوں کٹھا نہیں کیتا جائے گا کسے جناب عدالت دی اندر تو اڈی اتے صدا نہیں سنائی جائے گی جاؤ میں تو انہوں سارے انہوں معاف کر چھڑیا مؤرخ لکھ دے ادھر ویکھیا جے معاف کرن دے کنے فائدے نے مؤرخ لکھ دے جدو نبی پاک نے مکے دے مشرکاں نو معاف فرمایا
تے 2000 بندہ اوتھے ہی نبی دی تڑی اتے تڑی رکھ کے میرے پیغمبر دیاں جتیاں دا مرید بن گیا. ہائے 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 صلی اللہ علیہ وآلہ وسلم.